سمان بچ چھپ گئے صبح دن چڑھیا سفر جاری ہو گیا اگلی رات آئی قافلے والے پڑاؤ کیتا شکر سوار دوبارہ آ گیا کہتا جامی سنیا نہیں جانا میرے نبی فرماتے نے میرے مدینے نام عبد الرحمان جامی دیا چیخاں نکل گئیاں اگلا دن چڑھیا قافلے والے دیا بکریاں دے اندر آ گئے ہاتھ زمین دے لال گوڈے زمین دے لال بکریاں دی چال چل کے نبی دا دیوانہ مدینے جا رہا ابھی رات وجہ ویلا ہویا شکر سوار دوبارہ آیا کہتا جامی تینوں سنیا نہیں جانا میرے نبی فرماتے نے مدینے نہ آئی نام عبد الرحمان جامی کہتے نے پیغام لے کے آن والیا اونا راوا تو باری جاوا جنا راوا تو یار دسنیا لے کے آئے اونا راوا تو قربان جاوا جنا تو نبی دا پیغام لے کے آئے جا پوچھ گیا کملی والے کیڑی غلطی ہوئی جڑا اپنے دیوانے نو پہ روک دے او شکر سوار کہتا جامی تیرے کلو غلطی نہیں آئی آج تیری وجہ تو دن گزر گئے نے کملی والے مینو دیدار کرا رہے میرے آقا فرما دے جا میرے جامی نو روک دے جامی ایڈا عشق لے کے مدینے آ رہی اگر جامی مدینے آ گیا مینو رو دے چو نکل کے جامی نو سینے لانا پہ جانا علامہ عبد الرحمان جامی رحمت اللہ علیہ انشاءاللہ مدینہ طیبہ دا عاشق ہے اے او دیوانہ ہے جڑا اٹھ دے تے حضور دی نعتاں لکھ دے تے نعت کیے نسیمہ جانب بطحا گزر کن زی احوال محمد را خبر کن اے باد نسیم جڑی صبح صبح ٹھنڈی ہوا نہیں چل دی انہوں باد نسیم کہندے نے تے اے صبح دی ٹھنڈی ہوا دے ہاتھ نہ مدینے پیغام بھیج دے تے کہندا اے ہوا وے مدینے جاویں نا تے کملی والے نو میرا سلام آکھیں مدینے جاویں تے کملی والے نو تے میرا وردان کہندا ہونا آکھی سونے نو ہوائیں نیم جے تیرا گزر ہووے آکھی سونے قبولیت دا ویلے ادھی رات گزر گئی ادھی باقی رہ گئی نبی دی بارگاہ چ پیغام بھیج لو آکھی سونے نو ہوائیں نی جے تیرا گزر ہووے میں مر کے بھی نہیں مردا آقا جے تیری نظر روز نعتہ لکھنیاں تے مدینے پیغام بھیجنا توجہ رکھو بھائی ایک دن علامہ عبد الرحمان جامی اپنے بیڑے چ اٹھے نا تے دروازے دے باہر آئے ایک قافلہ گھر دے باہروں گزرے پیا تے جلدی نہ دیکھ کے کھلو کے فرماندے نے او قافلے والے ہو کتھے چلے ہو انہاں کہا مدینے کتھے چلے ہاں دولو کتھے چلے ہاں فٹ خیال آیا عبد الرحمان جامی عمر رو دیا گزر چلی گیا دن رات صداوہ لانا ہے اج قافلہ چلے گھر دے کولوں گزر کے تے اے دے نال رال تے تو بھی جا مدینے جدو اینی گل عشق نے کیتی نا تے عقل کہنے لگی خیال کریں پلے مال کوئی نہیں دولت کوئی نہیں تے جدو عشق تے عقل دا جھگڑا پہ جائے نا عقل ہار جاندی ہے تے عشق جیت جاندا ہے عشق کہنے لگا جامی مال دا کی کرنا ہی سامان دا کی کرنا ہی اکھاں مدینے دل مدینے یاداں مدینے جسم ہی رہ گیا نا چل نال مدینے جسم ہی رہ گیا چل قافلے دے نال مدینے عبد الرحمان جامی قافلے والے دے نال چل پے قافلہ مدینے والے جا رہا تے نبی دا یار ناتا پڑھدا جاندے تے کہندا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے
جیڑا جیڑا طلب رکھ دے میرے نال پڑے تیرے روزے پہ آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے پہ آواں میں مدینے وچ رہن والیا جالی سینے نال لاواں میں مدینے وچ رہن والیا کون ہے تے باغی تے غلامو نبی دا یار ناتا پردہ نال جا رہا قافلہ چل دیا رات پہ گئی آواز آئی قافلے والیو اج دی رات تے رک گیا آرام کرو صبح سفر جاری ہوئے گا سارے قافلے والے آپو اپنی جگہ تے لیٹ گئے علامہ عبدالرحمان جامی کہہ لگے لیٹن والے ہو مدینہ کتنی دور ہے کہہ لگے 3 منزلہ سفر رہ گیا ہے علامہ عبدالرحمان جامی نو نیندر ہی نہیں آ رہی سارا قافلہ لیٹ گیا ہے نبی دا دیوانہ میرے نبی دی یاد چلوتا تے نالے ناتا پیا لکھدا ہے ادھی رات ویلا عبدالرحمان جامی نے ویکھیا ایک شتر سوار آ رہے ہیں جڑا چل دیا نبی دے یار جامی دے کول آیا آ کے کہہ لگا تواڈے وچوں جامی کون ہے جدوں اپنا نام سنیا اکھاں چ اتھرو آ گئے او پردیساں چ نام لین والیا تو کون ہے شتر سوار کہندا میں نبی دے روزے دا چوکیدار ہاں میں نبی دے روزے دا پہرےدار ہاں جدوں یہ گل سنی جلدی دے نال کہہ لگے میرا نام ہی جامی ہے شتر سوار کہہ لگا جامی میں پیغام لے کے آیا میرے آقا فرماتے نے سارے مدینے آ جان جامی مدینے نہ آئے یہ گل سنی نبی دے دیوانے دیا اکھاں چ اتھرو آ گئے کہ مدینے والے چہرہ کر کے عرض کیتی کملی والیا تیری غلطی ہوئی ہے کملی والیا پرندے بھی مدینے والے آ رہے ہواواں تے فضاواں بھی مدینے آ رہی ساری دنیا مدینے آ رہی جامی کیوں نہیں آ سکدا شتر سوار پیغام دے کے چلا گیا علامہ عبدالرحمان جامی قافلے والے تے سامان وچ چھپ گئے صبح دن چڑھیا سفر جاری ہو گیا اگلی رات آئی قافلے والے پڑاؤ کیتا شتر سوار دوبارہ آ گیا کہتا جامی سنیا نہیں جاتا میرے نبی فرماتے نے میرے مدینے نہ آئی علامہ عبدالرحمان جامی دیا چیخاں نکل گئیاں اگلا دن چڑھیا قافلے والے دیاں بکریاں دے اندر آ گئے ہاتھ زمین تے لال گوڈے زمین تے لال بکریاں دی چال چل کے نبی دا دیوانہ مدینے جا رہا ادھی رات ودا ویلا ہویا شتر سوار دوبارہ آیا کہتا جامی تینوں سنیا نہیں جاتا میرے نبی فرماتے نے مدینے نہ آئی علامہ عبدالرحمان جامی کہتے نے پیغام لے کے آن والیا انہاں راواں تو باری جاواں جنہاں راواں تو یار دا سنیا لے کے آئے انہاں راواں تو قربان جاواں جنہاں تو نبی دا پیغام لے کے آئے جا پوچھ گیا کملی والیا کیڑی غلطی ہوئی جڑا اپنے دیوانے نو پہ روک دے او شتر سوار کہتا جامی تیرے کولوں غلطی نہیں آئی اج تیری وجہ تو 3 دن گزر گئے نے کملی والے مینوں دیدار کرا رہے میرے آقا فرما دے جا میرے جامی نو روک دے جامی ایڈا عشق لے کے مدینے آ رہی اگر جامی مدینے آ گیا مینوں روزے چوں نکل کے جامی نو سینے لانا پہ جانا ایسے ایسے دیوانے میرے نبی دے ایسے ایسے عاشق میرے نبی دے میں جا کے جامی نو روک ایڈا عشق لے کے جامی مدینے ہو گئی جب جامی مدینے آیا تو میں نے روزے چو نکل کے جامی نو سینے لونا پڑا
او صاحبو میرے نبی نال پیار کرو، حضور نال وفا کرو. جڑے کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے وفادار ہو جان پھر انہوں نے کسی چیز دی فکر نہیں کرنی چاہیے. تو مدینے والے دا وفادار ہو جا، مولوی آ کے وعدہ کر دے زمانہ تیرا وفادار ہو جائے گا. تو حضور دا غلام بن جا، زمانہ تیرا غلام بن جائے گا. تو صاحبو آج دی محفل پاک دا یہی پیغام ہے، نبی پاک علیہ السلام نال انے واہ محبت کرو. لو بھی ہن 2 3 4 فرمائشاں ہور بھی نے تے ان تے ساری رات ہی گزر جانی ہے. جے ایک ایک فرمائش میں پوری کردا رہا بس مینوں چونکہ آپ لطف آوندا ہے. میں اکثر گڈی تے سفر بھی کردا ہواں تے اے نعت شریف میں سندا رہنا، اے کلام میں سندا رہنا تے صرف میں نہیں سندا، میں اپنے سنگیاں نوں بھی لا لیا. وہ جی میں رانجے ونجلی تے لا لیا نا سارے آنوں. وہ سیانے آندے نے جدا احسان ہوئے او دا احسان مننا چاہیے. جدا احسان ہوئے او دا احسان بولو، جدا ہوئے ہی احسان او دا احسان تے تسی گواہ نہیں. دین بچے ہے زہرا دے پتران دا احسان نہیں تے اور کی ہے. اسلام بچے ہے علی دے پتران دا احسان نہیں تے اور کی ہے. تے پھر اجی کیوں نہ کہیے ہاں سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے زہرا تیرے پتران دے احسان بتھیرے. جدا جدا ایمان احسان زہرا دے لالا دے ہاتھ بلند کر لو تے کہو زہرا تیرے پتران دے احسان بتھیرے. نبی دی بیٹی ویکھ لے اسی احسان فراموش نہیں. اسی آج بھی تیرے لالا دا نام لے کے کہنے آ زہرا تیرے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے زہرا تیرے پتران دے وچ دنیا دے صدا نہیں حسنین جیا کوئی. وچ دنیا دے صدا نہیں حسنین جیا کوئی. اُد صاحب کردار تے انسان بتھیرے نے. اُد صاحب کردار تے انسان بتھیرے نے زہرا تیرے پتران دے. اکبر دیا زاور گی بیسی نہ عذاب کوئی. اکبر دیا زاور گی بیسی نہ عذاب کوئی. نت دین مسیتاں وچ آزان بتھیرے نے. نت دین مسیتاں وچ آزان بتھیرے نے زہرا تیرے پتران دے. آیا اے خدا واللہ قرآن عقل آئے. آیا اے خدا واللہ قرآن عقل آئے. پر زہرا دے گرانے وچ قرآن بتھیرے نے. زہرا دے گرانے وچ قرآن بتھیرے نے. سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے. اسلام تے جو کیتے او دان بتھیرے
نے سیدہ تیرے پتران دے اور تابش دیا مرزانوں دیویا شفا بی بی آقب دیا مرزانوں دیویا شفا بی بی بولنا ہی تیرے در تو لقمان بتھیرے نے بولنا ہی تیرے در تو لقمان بتھیرے نے سیدہ معراج شریف دی رات تے میرے نبی دی سواری لا مکانہ والے جا رہی جنت سج گئی تے حوراں سج گئیاں تے حوراں دی سردار نے ساریاں حوراں نو کیتا کٹھیاں کہندی کہ کملی والے آقا معراج تے آ رہے چلو سرکار دا استقبال کریے نالے حضور دے سہرے پڑھیے تے حوراں دی سردار کہہ لگی آؤ ساریاں حوراں دی نبی نال مل ادن یار ساریاں کہنے آؤ ساریاں حوراں دی نبی نال مل سیرا گائیے تو رات معراج دیے کملی والے دی زیارت پائیے آنا رب دا آج مہمان سیو کل نبیاں دا سلطان سیو آنا رب دا آج مہمان سیو کل نبیاں دا سلطان سیو اونوں سدے رب رہے مان سیو چلو کرن سلامی جائیے آؤ ساریاں حوراں دی نبی نال مل سیرا گائیے اللہ پاک نے عرش سجائے نے در جنت دیکھن وائے نے اللہ پاک نے عرش سجائے نے در جنت دیکھن وائے نے آج عرش تے احمد آئے نے آج جو منگیے سو پائیے آؤ ساریاں حوراں دی نبی نال مل سیرا گائیے رب سدیا سنوڑے کل کل کے چلو سد رکھ لو یہ رامل کے رب سدیا سنوڑے کل کل کے چلو سد رکھ لو یہ رامل کے اودا استقبال کرو چل کے بڑی شان دے نال تے آئیے آؤ ساریاں حوراں دی نبی نال مل سیرا گائیے او آج اسوار پورا کیے او دے سر تے تاج لانا کیے میو آج اسوار پورا کیے او دے سر تے تاج لانا کیے او حوضے کوثر ساقیے میو حوضے کوثر ساقیے میو حوضے کوثر ساقیے چلو چل کے پیاس بجھائیے آؤ ساریاں حوراں